إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضرات گرامی، زیوکار بزرگوں اور دوستوں، مکرمات، عزت مآب، پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، جو آیت مبارکہ خطبہ مسنونہ در پڑھی ہے، اس کی روشنی اندر چند ایک گزارشات تے توجہ فرمائیے۔ میں اپنی بات کا آغاز کرنے تو پہلے ایک دو گزارشات کراں گا۔ سب تو پہلی گزارش تو یہ ہے کہ خطبہ جمعہ دے آداب نو ملحوظ خاطر رکھیے۔ اور انہی آداب دے تحت
جنہاں دے موبائلاں دیاں بیلاں آن نے وہ برائے مہربانی اپنی بیل بند کر لو۔ اور دوسری گزارش یہ ہے کہ جڑے ساتھی پیچھا بیٹھے نے اگے جگہ خالی ہے وہ مہربانی کر کے اگے تشریف لے آؤ، کیونکہ حدیث ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا شخص جمعے والے دن غسل کرے، اچھا صاف ستھرا لباس زیب تن کرے، خوشبو میسر ہے تو استعمال کرے، فرمایا پھر وہ خطبہ جمعہ واسطے چلدا ہے گھر تو اول وقت اندر مسجد اندر پہنچدا ہے، امام دے خطیب دے قریب بیٹھ کے خطبے نو سندا ہے، اس دوران کوئی لغو حرکت نہیں کرتا۔ لغو حرکت تو مراد دوجے نال گپ شپ لانی یا لوگاں دے واسطے تنگی دا دوران خطبہ باعث بننا۔ محبوب نے فرمایا جڑا شخص کوئی لغو حرکت بھی نہ کرے، فرمایا جدوں نماز جمعہ ادا کر کے گھر وال واپس چلدا ہے نا تو جدوں ایک قدم رکھدا ہے نا مسجد تو باہر، پھر دوسرا، پھر تیسرا، پھر چوتھا، محبوب نے فرمایا اللہ ہر قدم دے بدلے ایک سال دے روزیاں دا اور ایک سال دے نماز تہجد دے برابر اللہ ثواب عطا کرتا ہے۔ اتنا اجر ملے گا، لیکن آداب نو ملحوظ رکھنا ضروری ہے۔ خطبہ جمعہ دے آداب نو ملحوظ رکھنا اتنا اہم ترین معاملہ ہے نا کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر دوران خطبہ دو بندے آپس اندر گل بات کرن تے تیسرے نو انہوں نے چپ کران دی بھی اجازت نہیں۔ دو بندے تواڈے جو آپس گل بات کرن تے تیجا وچوں اٹھ کے آ کے تو چپ کر، فرمایا اس نے بھی لغو حرکت کیتی ہے، اس کا بھی اجر ضائع ہونے دا خدشہ ہے۔ پوری سنجیدگی نہ متانت نہ تشریف رکھیے اور پیغام تے غور کیجیے۔ جڑے ساتھی ٹیک لگا کے بیٹھے نے اگر انہوں دا نظریہ کوئی آرام فرمان دا تو وہ بھی ذرا ایکٹیو ہو جاؤ۔ جو آیت مبارکہ پڑھی ہے سورہ نساء اندر اللہ تبارک و تعالی نے فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم، فرمایا لوگوں جن بڑے گناہاں تو تمہیں روکیا گیا ہے، منع کیتا گیا ہے، اگر تسی ان بڑے گناہاں تو بچ جاؤ گے، نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما، تو اللہ فرماندے نے اسی تواڈے چھوٹے گناہ اپنی رحمت نہ معاف کر دیاں گے، مٹا دیاں گے، وندخلکم مدخلا کریما، اور خوب عزت والی جگہ اندر میں اللہ تانوں داخل کر دیاں گا۔ وندخلکم مدخلا کریما، اس کا ایک معنی اے بھی ہے کہ میں اللہ تانوں دنیا اندر بھی عزت عطا کراں گا، قیامت نو بھی عزت عطا کر کے عزت والی جگہ جنت اندر داخل کر دیاں گا۔ آج دے خطبہ جمعہ اندر جو گزارشات میں تواڈے سامنے رکھنا چاہنا انتہائی اہم ترین موضوع ہے۔ اگر اس مضمون نو اچھی طرح سمجھ نہ پائے انسان تو انسان دی زندگی اندھیرے اندر ہے۔ اور اگر انسان اس مضمون نو سمجھ جائے اور سمجھ کے اس تے عمل کر لے، اللہ تبارک و تعالیٰ اس کی زندگی دے گناہ معاف کر کے اس کی دنیا اور آخرت نو سنوار دے گا۔ یاد رکھیے دنیا اندر سکون پانے واسطے، دنیا اندر آرام پانے واسطے، دنیا اندر عزت وقار شان والی زندگی جینے واسطے
اور دنیا اندر اللہ دی رحمت نو حاصل کرنے واسطے اور اسی طرح آخرت اندر اللہ دی رحمت نو حاصل کرنے واسطے اور اخروی کامیابی نو حاصل کرنے واسطے انسان دا گناہاں تو بچنا، اور اگر گناہ ہو جان تو پھر گناہاں تے رب دے کولوں معافی منگنا انتہائی ضروری ہے۔ اس وقت جاہل تو جاہل رہے، بڑے بڑے پڑھے لکھے لوگ بھی گناہاں دی معافی اور گناہاں تو اپنے وجود نو پاک کرنے واسطے معافی دے تقاضیاں تو لا علم نے۔ اس کا صحیح معنی اور مفہوم کیا کہ اس تو بے خبر نے۔ ساڑھے اکثر لوگوں نے یہ بات سمجھ رکھی اور ذہن اندر بٹھا لی کوئی بات نہیں، گناہ کرو رج کے کرو کوئی مسئلہ نہیں، سال بعد ایک دفعہ حج کر لیں گے تو نبی پاک نے فرمایا جڑا حج کر لے وہ گناہاں تو انج پاک ہو جاتا ہے جویں اج ماں دے پیٹ چوں نے جنم لیا، کوئی نہیں رج کے گناہ کرو پھر حج کر لیں گے سال دے معاف۔ یہ بہت بڑا ایک شیطان نے ساڑھے ذہن اندر ایک دھوکہ ڈالے۔ اسی گناہ اس وجہ تو کرنے کوئی بات نہیں، گناہ کر لیں گے تاک رات جڑی آندی ہے لیلۃ القدر دی راتاں 5 آندیاں نے، 5 جو کوئی نہ کوئی ایک تے تاک رات ہوئے گی، جاگ لیں گے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا تاک رات یعنی جڑا لیلۃ القدر نو عبادت کرے اللہ اس کی زندگی دے گناہ معاف کر دے گا۔ کوئی نہیں رج کے گناہ کرو معافی تے مل ہی جانی، یا اللہ دی راہ اندر صدقہ کریں گے یا اس تو علاوہ دیگر ذکر اذکار کریں گے، گناہاں تو معافی اور نجات مل جائے گی۔ جبکہ ایسا بالکل نہیں ہے۔ قرآن و حدیث کی واضح نصوص کا اگر مطالعہ کیتا جائے تو یہ بات سمجھ آتی ہے کہ گناہاں دی بھی کئی اقسام نے، اور پھر ان اقسام دے مطابق گناہاں دی معافی تلافی اس دے اصول اور ضوابط شریعت نے الگ الگ بیان کیتے ہیں۔ سانو بحیثیت مسلمان اپنی شریعت اسلامی اندر معافی دے بیان ہونے والے تمام ضابطیاں اور گناہاں دی اقسام نو سمجھنا ساڑھے واسطے لازم اور ضروری ہے۔ کتے اندھیرے اندر، لا علمی اندر، جہالت اندر اور اس خوش فہمی اندر کوئی گل نہیں، گناہ کر لو حج کر لیں گے، عمرہ کر لیں گے، صدقہ کر لیں گے، زکوٰۃ دے ادا کر دیں گے، یہاں سے لیلۃ القدر دی رات عبادت کر لیں گے، کوئی نہیں بڑی عمر پہ مانگ لیں گے معافی۔ اس خوش فہمی اندر اکثر لوگ گناہ کر دیں، لیکن ساڑھے واسطے ضروری اسی گناہاں دی اقسام نو اور انہاں دی معافی دا جو طریقہ شریعت نے بیان کیتا، جو اصول شریعت نے بیان کیتے انہوں سمجھیے، پھر اس کے مطابق اسی اللہ دے کولوں معافی مانگیے۔ آج میں انتہائی اختصار دے نال چند ایک گناہ دی اقسام اور پھر انہوں دی معافی دا جو شریعت نے طریقہ بیان کیتا ہے اس نو تواڈے سامنے بیان کراں تاکہ اسی معافی دے معاملے اندر جڑا بے وقوفی دا شکار ہاں وہ بات ساڑی سمجھ اندر آ سکے۔ سنیے قرآن پاک فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر اعلان فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کیجئے کہ جے تسی گناہاں تو بڑے گناہاں تو کبیرہ گناہاں تو ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم، اگر لوگو تسی بڑے گناہاں تو بچتے رہو گے، اگر بڑے گناہاں تو بچ کے زندگی گزارو گے، میں اللہ تبارک و تعالیٰ تواڈے تے رحمت
करांगा। मैं अल्लाह तबारक व तआला तुहाडे छोटे गुनाहां नूं अपनी रहमत नाल मुआफ कर देंगा। वनुदखिलकुम मुदखलन करीमा, ते मैं तुहानूं इज्जत वाली जगह जन्नत अंदर दाखिल कर देंगा। ये कुरान पाक दी आयत है, सूरह निसा है। हुण गुनाह दी इकसाम ते गौर करना कि असी गुनाह करने आ, लेकिन शरीयत ने गुनाह दी इकसाम क्या बयान कीतियां ने और उन्हां दी मुआफी दा तरीका की बयान कीता है। सब तो पहली कबीरा गुनाहां दी किस्म क्या है, सुनिए तवज्जो करना। सब तो पहली किस्म है किसास दे नाल मुआफ होने वाले गुनाह। किसास दे नाल बदले दे नाल मुआफ होने वाले गुनाह की ने? सब तो पहले नंबर ते किसास दे नाल मुआफ होने वाले गुनाहां दे अंदर कतल दा शुमार है। और कतल जेड़ा है इस दा जनाब अली एक गुनाह है, कबीरा तरीन गुनाह है कतल, लेकिन इसकी मुआफी तलाफी दा तरीका शरीयत ने बयान कीता है। फरमाया वमन यक्तुल मुमिनन मुतअम्मिदन फजज़ाउहु जहन्नम खालिदन। फरमाया जेड़ा शख्स किसी मोमिन नूं जानबूझ के कत्ल करेगा, अल्लाह फरमांदे उसका ठिकाना जहन्नम है। खालिदन फीहा व ग़ज़िबल्लाहु अलैहि व लअनहु व अअद्द लहु अज़ाबन अज़ीमा। अल्लाह फरमांदे ने सूरह निसा आयत नंबर 93 है। अल्लाह पाक ने फरमाया जेड़ा शख्स किसी मोमिन नूं जान बूझ के इरादा तन कत्ल कर दे, महबूब ने फरमाया कातिल दा ठिकाना जहन्नम है, हमेशा हमेश जहन्नम अंदर रहेगा। खालिदन फीहा, हमेशा हमेश जहन्नम अंदर रहेगा। फ़ग़ज़िबल्लाहु अलैहि, और उस बंदे ते अल्लाह का गज़ब भी उतरेगा। व लअनहु व अअद्द लहु अज़ाबन अज़ीमा, फरमाया उस बंदे ते कातिल ते अल्लाह दी लानत भी है और अल्लाह इसनू बहुत बड़ा अजाब देगा। एक मुसलमान नू कत्ल करना कबीरा तरीन गुनाह है। हुण एक बंदा बंदे कत्ल करे तो वह कहे कि कोई गल नहीं मुआफ़ी मिल जाएगी, दलील च रवायत पेश करे कि जो हदीस च नहीं आता बंदे ने 100 कत्ल किए तो रब ने मुआफ़ कर दिता, कोई गल नहीं कर लो कत्ल, मुआफ़ी तो मिल ही जानी है। जेड़ा इस खुशफहमी अंदर गुनाह करे कबीरा, किसी मुसलमान नू नजायज़ कत्ल करे, फरमाया ऐसे इंसान का ठिकाना जहन्नम है, हमेशा हमेश जहन्नम अंदर रहेगा। ऐसे इंसान ना रब की जात भी नाराज है और ऐसे बंदे ते अल्लाह की लानत बरसती है और अल्लाह इसनू बहुत बड़ा अजाब देगा। मुसलमान नू कत्ल करना नजायज़ कोई मामूली गुनाह नहीं। जामे तिरमिज़ी अंदर हदीस है, मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद, आवाज़ सेट करो, मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, नबी अलैहिस्सलाम ने फरमाया बनिस्बत के सारी दुनिया तबाह हो जाए, सारी दुनिया हलाक हो जाए, सारी दुनिया बर्बाद हो जाए, ये हल्का तरीन मामला है कि एक मुसलमान नू नजायज़ कत्ल कर दिता जाए। अल्लाह के नज़दीक सारी दुनिया तबाह हो जाए, ये जनाब अली हल्का मामला है कि किसी मुसलमान नू नजायज़ कत्ल कर दिता जाए। एक और हदीस से गौर करना, ये हदीस भी जामे तिरमिज़ी के अंदर 1398 नंबर हदीस है। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला फरमाते हैं, नबी अलैहिस्सलाम ने फरमाया अगर आसमान और ज़मीन वाले, आसमान अंदर जितनी मखलूक़ात मौजूद ने और ज़मीन अंदर जितनी मखलूक़ात मौजूद ने, अगर आसमान वाले और ज़मीन वाले, महबूब ने फरमाया एक मुसलमान दे नाहक कत्ल करने दे अंदर बराबर दे शरीक हो जान, मुलव्वस हो जान, ते नबी अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह तबारक व तआला सारियां नू पकड़ के क़यामत वाले दिन ऊंदे मुँह जहन्नम अंदर सुट देगा। एक मुसलमान नू कत्ल करना इतना कबीरा तरीन गुनाह है कि यदी मुआफ़ी का तरीका हुण ये नहीं कि जेड़ा बंदा जनाब अली कत्ल करे किसी मुसलमान नू और कहे कोई बात नहीं मैं लैलतुल कदर दी रात नू जनाब अली इबादत कर लांगा, मेरे कत्ल दी मुआफ़ी तलाफी हो जाएगी, मैं हज कर लांगा और जेड़ा मैं कत्ल जैसा कबीरा गुनाह कीता है यदि मुआफ़ी तलाफी हो जाएगी। सुनना याद रखना, एक गुनाह कबीरा किसी मुसलमान नू नजायज़ कत्ल करना,
لیکن اس کی معافی کا طریقہ اصول اور ضابطہ شریعت نے بیان کیتا ہے۔ اصول اور ضابطہ کیا ہے؟ جڑا کسی مسلمان نو قتل کر دے، جڑا کسی مسلمان نو نجائز قتل کرے، محبوب علیہ السلام تے رب نے قرآن نازل کیا، سورہ البقرہ پڑھیے، آیت نمبر 178 پڑھیے، 179 پڑھ جائیے، فرمایا جڑا کسی مسلمان نو نجائز قتل کرے گا، اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص فی القتل، فرمایا جڑا کسی مسلمان نو نجائز قتل کرے ایک کبیرہ گناہ ہے، اس کی معافی دا طریقہ اے ہے اس نو بدلے اندر قتل کیا جائے۔ فرمایا بدلے اندر اس نو قتل کرو، الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى، فرمایا آزاد دے بدلے آزاد، غلام دے بدلے غلام، اور عورت دے بدلے عورت۔ اس آیت مبارکہ تو معلوم ہویا اگر مقتول دے ورثاء قصاص دا مطالبہ کرن تے قاتل دا اپنے آپ نو قصاص واسطے پیش کرنا فرض ہے، لازم ہے، ضروری ہے، اس تو بغیر معافی دی کوئی صورت نہیں۔ ہاں البتہ ورثاء اگر دیت وصول کر کے راضی ہو جان یا معاف کر دیں تو شریعت نے آسانی رکھی ہے، فمن اوفی لہ من اخیہ شیء فاتباع بالمعروف، اگر مقتول دے بھائی دی طرفوں قاتل نو قصاص دی چھوٹ مل جائے، جڑا قتل ہویا ہے او دے گھر والے معاف کر دیں تو انہاں دی مرضی، یا دیت لے کے صلح کر لیں تو انہاں دی مرضی۔ دیت کتنی ہے؟ فرمایا 100 اونٹ ہے مسلمان دی دیت، جڑا مسلمان نو نجائز قتل کر دے، محبوب نے فرمایا 100 اونٹ دیت ادا کیتی جائے گی، تے جے او دیت لے کے بھی راضی نہیں، اونج بھی معاف نہیں کر دے، تے پھر جس نے قتل کیتا ہے او دی گناہ دی معافی دا طریقہ اے شریعت نے بیان کیتا ہے کہ او اپنے آپ نو بدلے قتل نہیں پیش کرے۔ اور ساڈے ہاں کنے قتل ہوندے نے روز، اسی خوش فہمی اندر کوئی گل نہیں، جج اپنے تعلق والا ہے، وکیل سارے ماشاءاللہ اونج اپنے نے، کیڑا مسئلہ ہے؟ پیسہ ساڑھے کو موجود، بندہ مارنا تو کوئی کام ہی نہیں رہا۔ یاد رکھنا دنیا دی عدالتاں چو نجات پا جاؤ گے لیکن رب دی عدالت اندر ضرور پکڑے جاؤ گے، وہ عدالت بھی لگے گی، تیرے ہاتھ بولن گے اس عدالت اندر، تیرے پیر بولن گے، اے زبان تے رب چپ دی خاموشی دی مور لگا دے گا۔ ہاتھ بول کے کہن گے میرے نال اس نے گناہ کیتا ہے، قتل کیتا ہے، پیر بول کے کہن گے میرے نال چل کے گیا، تیرے جسم دے اعضاء تیرے دشمن بن کے تیرے خلاف گواہی دے رہے ہوں گے، ساری کائنات دی انسانیت کھڑی ہوئے گی، انبیاء بھی کھڑے ہوں گے، اولیاء بھی کھڑے ہوں گے، صحابہ بھی کھڑے ہوں گے، تابعین بھی کھڑے ہوں گے، رب دی عدالت لگی ہوئے گی، جج رب دی ذات ہوئے گی، ادو تیرے کو سوال ہوئے گا، پھر کوئی وکیل نہیں ہوئے گا جڑا ڈنڈی مار جائے رب دے سامنے۔ یہ دنیا جی وکیل آندے نے اینے پیسے دے تو میں تینوں قتل چو بری کرا دینا، سنیے معذرت دے نال، اگر کوئی وکلا برادری نہ تعلق والا شخص بیٹھا ہے میرا پیغام سنیے، میں بڑے بڑے وکلا دی زبان چو بات سنی آندے اسی تے اینے بندے جنہ قتل کیتے سی اسی تے او کیس چو بری کرا تے، تو تے ایک قتل کیتا ہے، اے تو مسئلہ ہی کوئی نہیں۔ وکالت دی بنیاد تے، اپنی زبان دی تیزی دی بنیاد تے رقم لے کے یا جج خرید کے یا وکیل خرید کے ایک نجائز مسلمان نو قتل کر کے دنیا چ بچ جاؤ گے، لیکن قیامت والے دن اس دے بدلے چ فرمایا اس دا ٹھکانہ جہنم ہے، ہمیشہ جہنم چ رہے گا وہ شخص جس نے کسی مسلمان نو نجائز قتل کیتا ہے۔ معافی دا واحد طریقہ قصاص پیش کرے، حتیٰ کہ شریعت تو اتنی حساس ہے، اور یاد رکھیے قصاص اندر خیر ہے، قصاص اندر زندگی ہے۔ اللہ نے قرآن اندر کہہ دیا وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاتٌ يَا أُولِي الْأَلْبَابِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ، فرمایا قصاص اندر زندگی ہے، حیات ہے، فرمایا کنہ واسطے جڑے عقل رکھ دیں۔ قصاص اندر کس طرح زندگی؟ ایک بندے نے قصاص پیش کیتا، بدلہ لے لو، مینوں قتل کر دو بدلے اندر، یہ تو اللہ رحمت فرمائے کہ ساڑھے ملک اسلامی قانون آ جائے، قتل کا بدلہ قتل ہو یا دیت آ جائے یا جناب علی صلح ہو جائے،
فرمایا زندگی ہے تواڈے اندر، یہ اندر ہی کامیابی ہے، تواڈے اندر یہ اندر زندگی ہے۔ قصاص اندر کس طرح؟ کئی لوگوں دی دشمنیاں بڑیاں، 5-5 10-10 قتل ہوئے، کہندے عدالتیں بھی نہیں جانا، تو وہ اپنے آپ کو قصاص پہ ہن بندے ہی مارنے۔ ساری زندگی اجڑ گئی، گھر اجڑ گئے، کاروبار اجڑ گئے، زمیناں جائیداداں اجڑ گئیاں، عزتاں بھی محفوظ نہ رہیاں۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ اللہ پاک نے پھر آگے بیان فرمایا وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحَ قِصَاصٌ فَمَنْ تَصَدَّقَ بِهِ فَهُوَ كَفَّارَةٌ لَهُ وَمَنْ لَمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ۔ اللہ پاک نے فرمایا اسی تے قانون بنا دیتا سننا قصاص دے نال معاف ہونے والا دوسرا گناہ کیڑا ہے۔ اللہ پاک فرماندے نے اساں تے تورات اندر بھی یہی قانون بنایا سی کہ جان دے بدلے جان تے اکھ دے بدلے اکھ نکال دیتی جاوے۔ جڑا کسی مسلمان دی نجائز اکھ نکال دے، اکھ ضائع کر دے، شریعت دی اس گناہ دی معافی دا طریقہ اصول تے ضابطہ اے وے بدلے اندر اس دی اکھ نو نکال دیتا جاوے۔ تے جے دیت دا معاملہ ہوے تے شریعت آندی ہے جے کوئی بندہ کسے نو نجائز قتل کر دے تے دیت 100 اونٹ ہے، تے جے کوئی کسے دی اکھ ضائع کر دے تے دیت 50 اونٹ ہے۔ پھر اللہ پاک نے فرمایا نک دے بدلے نک نو کٹیا جائے گا۔ جڑا نجائز کسے دا نک کٹ دے وے او دا بدلے اندر نک کٹیا جائے گا۔ اگلے الفاظ کی کن دے بدلے اندر کن کٹ دے وہ، دم دے بدلے اندر دم توڑ دے وہ۔ اور اللہ پاک نے فرمایا زخمہ دا قصاص ہے۔ پھر فرمایا پھر جیڑا بھی قصاص نو معاف کر دے تے اے او دے واسطے گناہاں دا کفارہ شمار ہوئے گا۔ اور اللہ دے نازل کردہ حکم دے مطابق فیصلہ نہ کرنے والے لوگ ہی ظالم نے، جڑے رب دی شریعت قانون دے مطابق فیصلہ نہیں کر دے۔ سنیے سب تو جناب علی پہلے نمبر تے قصاص نہ معاف ہونے والا گناہ قتل جے۔ اے دی معافی دا طریقہ اے ہی ہے یا بدلے اندر قتل کیتا جاوے۔ اگر کوئی انسان چاہتا ہے میرے گناہ معاف ہو جاوے تے پھر بدلے اندر قصاص اندر اپنی ذات نو پیش کر دے، یار دنیا تے گزر جائے گی لیکن ایماندار ہوئے گناہ تو معافی اس نو ملے گی۔ جڑا عدالت کھڑا ہو کے کہہ دے میں قتل تے کیتا ہوئے، میں چاہنا میں اس گناہ تو اپنے آپ نو دھو لواں، مینوں بدلے اندر قتل کر دیتا جائے، یا دیت دے کے پورا سانو مقتول دے نو راضی کرے، یا معافی مانگ کے کوئی پرے پچایت ڈال کے انہوں نو راضی کرے معاف کر دیں تاں گناہ دی معافی ہے، وگرنہ کوئی صورت نہیں ہے۔ قیامت والے دن اس کا ٹھکانہ جہنم ہوئے گا۔ اور دوسرے نمبر تے قصاص نہ بدلے نہ معاف ہونے والا گناہ ہے کہ جڑا کسے دی انگلی توڑ دے کٹ دے، کسے دا نک دی ہڈی توڑ دے، کسے دا کن توڑ دے، کسے دا کن کٹ دے، کسے دا دم توڑ دے۔ فرمایا بدلے اندر اے دا دم توڑ دو، کن کٹ دو، نک کٹ دو، یا دیت ہے یا پھر معافی ہو جائے، اس تو علاوہ کوئی صورت نہیں ہے۔ اسی اس خوش فہمی اندر کوئی نہیں میں کہڑا مشرک ہاں، میں تے الحدیث ہاں، جو مرضی کراں۔ دوسرے نمبر تے حدود دے نال معاف ہونے والے گناہ نے، حدود دے نال معاف ہونے والے گناہ اندر سب تو پہلے نمبر تے زنا ہے۔ اور جوانوں اس خوش فہمی اندر زنا کر دیو اور اپنے آپ فخر محسوس کر دیو، کوئی بات نہیں، بڑی عمر پئی ہے معافی مانگ لیں گے۔ لوگوں دی عزتاں برباد کرو کوئی گل نہیں، لیلۃ القدر دی رات آنی ہے معافی مانگ لیں گے، حج عمرے کر لیں گے معافی ہو جائے گی۔ زنا او بدترین گناہ ہے جڑا معاشرے واسطے ناسور ہے۔ زنا اتنا برا ترین گناہ ہے کہ صحیح البخاری حدیث ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد، درود محبت نہ پیار نہ میرے تواڈے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, नबी अलैहि सलाम ने फरमाया, जदों बंदा जिना दी हालत अंदर होंदा वे, जदों बंदा जिना कर रहा होंदा, महबूब ने फरमाया उदों दे अंदर ईमान नहीं होंदा। जदों बंदा जिना शुरू करदा ईमान उहदे अंदरों निकल जांदा वे, ईमान उस बंदे अंदर नहीं रहिंदा। जे समझना है तो दूसरी हदीस ते गौर करना कि जिना कितना बुरा तरीन गुनाह है। हदीस पाक ते गौर करना, मुस्नद अहमद दे अंदर, मोजमुल कबीर लितबरानी दे अंदर मेरे महबूब दे सहाबी हजरत उस्मान बिन अबिल आस रजी अल्लाह तआला फरमाते हैं, नबी अलैहि सलाम ने फरमाया आसमान दे दरवाजे अल्लाह तबारक व तआला आधी रात दे वक्त आसमान दे दरवाजे नूं खोल देंदे ने, आसमान दे दरवाजे खुल जाते हैं। जेड़ा बंदा जेड़ी भी दुआ करदा होवे, हर मुसलमान दी दुआ आसमान ते चढ़दी है, अल्लाह उसनूं कबूल करदे ने। नबी पाक ने फरमाया जानी इंसान इतना बुरा इंसान है, जदों जानी दुआ करदा है ते इहदी दुआ आसमान ते भी नहीं चढ़दी ते इहदी दुआ नूं अल्लाह भी कबूल नहीं फरमांदे। यदि मुआफी दे जिना इतना बुरा तरीन गुनाह जे। जवानों सुनिए मेरा पैगाम, सुनिए मेरे दर्द दिल ते गौर करना, इज्जतदार बनिए, हयादार बनिए। अगर जिना करोगे तो अल्लाह एक वक्त आएगा जिना तुहाडे घर अंदर भी दाखिल हो जाएगा, क्योंकि इमाम शाफी रहमतुल्लाह अलैह फरमाया करदे सन, जिना कर्ज लैंदा कोई है ते देना किसे नूं पैंदा वे। जिना कर्ज कि लिया बाप ने वे ते देना बेटी नूं पै जाएगा। जिना कर्ज अगर भाई जाके किसी दी इज्जत दे नाल तार तार करके किसी दी बेटी, किसी दी बहू, किसी दी हमशीरा दे नाल जिना करेगा, वक्त आएगा उसकी बहन ना भी जिना किया जाएगा। अगर आज कोई किसी दी बीवी ना जिना करेगा, वक्त आएगा उसकी बीवी ना भी जिना किया जाएगा, क्योंकि नबी अलैहि सलाम ने फरमाया मन जना मन जुनेया। फिर नबी पाक ने फरमाया जिहड़ा जिना करेगा, वक्त आएगा उसदे घर अंदर भी जिना होएगा। एक करज जे जिना बच जाओ इस बुरे रास्ते तो, ताई शरीयत ने क्या वला तकरबु जिना इन्नहु काना फाहिशा व सा सबीला। फरमाया लोगो जिना दे रास्ते दे करीब ना जाना, ये बड़ा बुरा रास्ता जे। वला तकरबु जिना इन्नहु काना फाहिशा, फरमाया जिना वाला रास्ता, फहाशी वाला रास्ता बड़ा बुरा तरीन रास्ता जे। कितना बुरा तरीन रास्ता है कि इंसान इस रास्ते ते चल निकले ते ये रास्ता चलदियां चलदियां चक्कर कट के इंसान दे घर अंदर आ जांदा है। मैं क्या करना जवानों, जे तुसी इस चौक अंदर खड़े हो के किसी दी बेटी, किसी दी बहन नूं तकोगे, ओदे इंतजार खड़े होवोगे, मत भूल अंदर रहना तेरे घर अंदर भी बहन मौजूद है, तेरे घर अंदर भी बेटी मौजूद है, तेरे घर अंदर भी फूफो खाला मौजूद है, वो भी घरों बाहर निकलन गियां। जे अज तू इस चौक खड़ा होके किसी दी बेटी बहू नूं तकना, ओदे इंतजार च खलोना, ते कल नूं तेरी बेटी बहन, तेरी फूफो खाला मां निकलेगी तो अगले चौक तेरी मां बहन दे इंतजार लिए भी कोई जवान खड़ा होएगा। ऐसा नहीं है कि तुसी लोगों की इज्जत बर्बाद करो, तुम्हारी इज्जत महफूज रह जाए, नहीं नहीं। मैं जवाना के गुजारिश कीता करना कि जो घरों निकलन लगो, जो घर तो कदम बाहर निकालने लगो, तो पीछा खड़े होकर दरवाजे च घर वाल वेख्या करो, अंदर केड़े केड़े रिश्ते मौजूद ने वेख्या करो। घर मेरिया बहना मौजूद ने, घर मेरी मां मौजूद है, घर मेरी बेटी मौजूद है, फूफो खाला मौजूद है। फिर जो घरों बाहर चलो तो ज़हन अंदर बात रखा करो, किसी दी मां बहन बेटी ते नज़र डालने लगे, बुरी नज़र ना वेखन लग्या, कोई मजाक करन लग्या, उसके बारे गंदी सोच रखन लग्या, सोचना कि ए किसी दी बेटी है, ए किसी दी बहन है, किसी दी मां है, किसी दी बहू है, किसी दी फूफो खाला है, ये सारे रिश्ते मेरे घर अंदर मौजूद ने। तुसी लोगों दी इज्जतां दे बारे हयादार बन जाओ, अल्लाह दी कसम। तुसी चद्दर तान के सो भी जाओगे, तुम्हारी बेटी बहन हमशीरा बाहर निकलेगी, कोई नज़र उठा के नहीं देखेगा। तुसी लोगों के बारे हयादार बन जाओ, गैरतमंद बन जाओ, लोगों दी बच्चियां दे बारे तुहाड़ियां इज्जतां दी हिफाजत अल्लाह खुद करेगा। तो जे असां लोगों दी इज्जतां नूं बर्बाद करिए, कई अपनी इज्जत महफूज रह जाए, ऐसा नहीं होएगा। एक वाकया सुनिए, कुरान और हदीस का वाकया नहीं है, इमाम दमीरी रहमतुल्लाह अलैह ने अपने दौर का वाकया नकल किया अपनी किताब हयातुल हयावान अंदर। वो फरमाते ने एक शख्स सफ़र ते निकलिया, घरों जान लगा, बीवी नूं कहंदा मैं हुण 2-4 दिहाड़े हफ्ते 2 हफ्ते लिए जा रहा तो मामलात का ख्याल करी। चला गया, घर अंदर माशकी आंदा सी पानी देवन वास्ते, मुंडियां नूं नहीं पता, पुराने बुजुर्ग जानते ने,
ਮਾਸ਼ਕੀ ਹੁੰਦੇ ਸਨ, ਮਸ਼ਕਾਂ 'ਚ ਪਾਣੀ ਪਾਇਆ ਹੁੰਦਾ ਸੀ, ਆ ਕੇ ਘਰਾਂ 'ਚ ਦੇ ਕੇ ਜਾਂਦੇ ਸਨ। ਹੁਣ ਜਦੀਦ ਦੌਰ ਆ ਗਿਆ, ਟਰਾਲੀ ਟਰੈਕਟਰਾਂ 'ਤੇ ਆਉਣ ਲੱਗ ਪਿਆ, ਰਕਸ਼ਿਆਂ 'ਤੇ ਆ ਗਿਆ। ਉਹ ਮਾਸ਼ਕੀ घर पानी देना आंदा सी, माशकी आंदा सी पानी डालना चले जाना। एक दिन माशकी घर अंदर दाखिल हुआ, उसने देखा औरत घर अंदर अकेली है, बुराई का इरादा लेके आगे बढ़िया। भाई खामोश। उस औरत के कंधे ते उसने हाथ रखिया, औरत ने चीख मारी, माशकी डरिया दौड़िया घर तो चला गया। औरत ने दरवाज़ा बंद किया, बैठ गई, बैठ के कहने लगी मेरे अल्लाह तेरी बंदी ने कोई गुनाह तो नहीं किया, या अल्लाह माशकी ने मेरे कंधे ते हाथ क्यों रखे है, मेरी इज्जत लुटन वास्ते मेरी तरफ क्यों बढ़िया। अचानक ज़हन अंदर वो ख्याल आया, कहने लगी कि ऐसा तो नहीं मेरे शौहर दियाँ बाहर नज़रां किसी ना बुरियां तो नहीं हो गई। चंद दिन गुजरे, शौहर सफ़र तो वापस आए, घर अंदर पहुँचा, चरपाई ते बैठने लगा। ये औरत कहने लगी बैठना बाद अंदर, पहले दसो फलां दिन फलां टाइम तुसी किसी गैर महरम औरत के कंधे ते हाथ क्यों रखिया। ਉਹਦੇ ਪੈਰਾਂ ਹੇਠੋਂ ਜ਼ਮੀਨ ਨਿਕਲ ਗਈ। मैं ਇੰਨੇ दूर फासले ते सफ़र ते सां, ਇਹਨੂੰ ਕਿਹਨੇ ਦੱਸਿਆ? ਕਹਿੰਦਾ ਤੈਨੂੰ ਕਿਸ ਦੱਸਿਆ? औरत कहने लगी पहले दस कि तू किसी दे औरत के कंधे ते हाथ रखिया या नहीं। कहने लगा हाँ मैं बाजार च सां ते उत्थे एक औरत मैनू खूबसूरत लगी, मैं वो कंधे ते हाथ रखिया, फलां दिन ही रखिया, इसे दिन ही रखिया, जेड़े दिन का तू पुछनी है। उन्होंने कहा बाहर तू किसी की इज्जत के कंधे ते हाथ रखिया ते घर तेरी इज्जत के कंधे ते माशकी हाथ रख गया। ऐसा नहीं है कि तुसी लोगों की इज्जत बर्बाद करो तो तुहाडी इज्जत महफूज रह जाए। ताई तो नबी अलैहिस्सलाम दे कोल एक शख्स आया, आके कहने लगा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं इस्लाम कबूल करना चाहना, दीन कबूल करना चाहना, कलमा पढ़ा लीजिए, महबूबा तुहाडे सारे दीन ते अमल करांगा, बस एक चीज़ दी इजाज़त दे दो। नबी पाक ने फरमाया केड़ी चीज़ दी इजाज़त मंगना है? कहने लगा महबूब जी मैं जिना दा आदी हाँ, मैनू जिना करने दी इजाज़त दे दो। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इकराम गुस्से अंदर आ गए, नबी पाक दे सामने किहो जी गल कर रहा वे। नबी पाक ने फरमाया मेरे सहाबा तुसी खामोश रहना। फरमाया मेरे प्यारे करीब हो जा, करीब हो गया वे। नबी पाक ने फरमाया की चाहना है कि महबूब जी मैनू ज़िना दी इजाज़त दे दो। जी या रसूल अल्लाह। फरमाया मेरे प्यारे एक बात का जवाब ते देना। जी महबूब जी। फरमाया क्या तू पसंद करना है तेरी बेटी दे नाल कोई ज़िना करे? फरमाया नहीं नहीं महबूबा मैं तो पसंद नहीं करता, मैं तो मर जावांगा या मार देंगा जेड़ा मेरी बेटी दे नाल ज़िना करे। फरमाया क्या तू पसंद करना है तेरी बहन दे नाल कोई ज़िना करे? फरमाया महबूबा मैं तो पसंद नहीं करता। फरमाया क्या तू पसंद करना है तेरी माँ दे नाल कोई ज़िना करे, तेरी फूफो खाला दे नाल कोई ज़िना करे? फरमाया नहीं नहीं या रसूल अल्लाह मैं पसंद नहीं करता। नबी पाक ने फरमाया मेरे प्यारे जिद नाल तू ज़िना करेगा वो भी तो किसी दी बेटी होएगी ना, जिद नाल तू ज़िना करेगा वो भी तो किसी दी बहन होएगी ना, जिद नाल तू ज़िना करेगा वो भी तो किसी दी माँ होएगी, वो भी तो किसी दी फूफो खाला होएगी। फरमाया मेरे प्यारे जिवें तू पसंद नहीं करता एवें जिद नाल तू करेगा ओदा भी भाई पसंद नहीं करता, ओदा भी बेटा पसंद नहीं करता, ओदा भी बाप पसंद नहीं करेगा। कहने लगा महबूब जी मैनू समझ आ गई है, दुआ कर दो अल्लाह मेरे दिल अंदरों ज़िना दा इरादा ते ख्याल ही खत्म कर दे। नबी अलैहिस्सलाम ने दुआ फरमाई है, फरमाया मेरे अल्लाह एदी इसलाह तबलीग दे जरिए मैं कर दी है, दिल नू तू पाक कर दे। अल्लाह दे दिल अंदरों ज़िना दा ख्याल इरादा भी खत्म कर दे। ये सहाबी फरमांदे ने नबी पाक ने जो मेरे लिए दुआ की है सारी जिंदगी गुजर चली है, ज़िना करना ते दरकिनार, कदे ज़हन अंदर ज़िना दा ख्याल भी नहीं आया। इन तजतनिबु कबाइर मा तुनहौना अन्हु नुकफ्फिर अन्कुम सय्यिआतिकुम व नुदखिलकुम मुदखलन करीमा। जवानों सब तो पहली गुजारिश ते करांगा अपने आप नू बेहयाई तो पाकी दी है, ज़िना दे रस्ते तो बचिए, अल्लाह तुहाडी इज्जत दी हिफाजत करेगा। ते जे अज तुसी किसी दी इज्जत बर्बाद करोगे कल तुहाडी इज्जत भी बर्बाद हो के रहेगी। लेकिन जेड़ा बंदा ज़िना इस खुशफहमी अंदर करदा है कोई गल नहीं मुआफ़ी मंग लवांगे, कोई गल नहीं मुआफ़ी मिल जाएगी। सुनो ज़िना जैसा जड़ा गुनाह दी मुआफ़ी दा तरीका शरीयत ने बयान किया है। फरमाया दी मुआफ़ी दा तरीका एवे के देते हद लगेगी
یہ حدود نہ معاف ہونے والے گناہ اندروں پہلا گناہ ذکر کر رہا ہوں. حد کی لگے گی قرآن پاک پڑھیے, سورہ نور پڑھیے, آیت نمبر 2 پڑھ جائیے. اللہ پاک نے فرمایا جیڑا کوارا لڑکا جیڑی کواری لڑکی زنا کرن فرمایا انہاں نوں 100 کوڑے مارے جان. شریعت آندی جڑا کوارا زنا کرے, کوارا لڑکا ہوئے کواری لڑکی ہوئے, فرمایا 100 کوڑے مارو اور 1 سال واسطے اس لڑکے نو علاقہ بدر کر دو, علاقے چو نکال دو 1 سال واسطے. یہ دی معافی دا ایک طریقہ. اور اگلی بات صحیح البخاری جیڑا زانی ہوئے تے شادی شدہ ہوئے. اور جوانوں بھائیوں بزرگوں, شریعت آندی ہے جے ایک تے گزارا نہیں تے دوسرا نکاح کر لو. فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدًا. فرمایا 2 کر لو, 3 نہ نکاح کر لو, 4 عورتاں بیک وقت نکاح اندر رکھنے دی اجازت ہے. فرمایا اگر تانوں انہاں دے حقوق دی تسی ادائیگی نہیں کر سکتے, فرمایا اللہ تعدلوا فواحدہ, اگر عدل انصاف نہیں کر سکو گے فرمایا پھر ایک ہی ہے. جس دے گھر اندر منکوحہ بیوی موجود ہوئے تے او باہر جا کے زنا کرے, کسے دی بیوی نہ کسے دی بیٹی نہ, یہ خبیث ترین انسان ہے. شریعت آندی ایسا گندا انسان ہے, اس نو رب دی زمین تے رہنے دا حق ہی حاصل کوئی نہیں. محبوب نے فرمایا جڑا شادی شدہ زنا کرے اس نو اس تے حد لاگو کرو, فرمایا اس نو قتل کر دو. اسلامی حکومت لازم ہے. فرمایا جڑا شادی شدہ زنا کرے او گندا انسان, اتنا گندا وجود ہے. رب فرماندا میں اس نو اپنی زمین تے برداشت نہیں کردا. او دے گناہ دی معافی دا اے طریقہ, او دی گردن تن تو جدا کر دو, اس نو قتل کر دو, اس نو رجم کیا جائے, سنگسار کیا جائے, پتھر مار مار کے اس نو قتل کیا جائے. آندے کوئی گل نہیں جی معافی مانگ لیں گے. او جی اللہ بڑا رحیم ہے, اللہ تے بڑا رحیم ہے. مصطفیٰ بھی رؤوف الرحیم نے. نبی علیہ السلام دی زندگی اندر پڑھیے, صحیح البخاری صحیح مسلم پڑھیے. عورت آئی ہے, یا رسول اللہ زنا کر بیٹھی ہیں. نبی پاک نو کی فرمانا چاہیے سی, ٹھیک ہے اللہ رحیم ہے, اللہ میں رؤوف الرحیم ہاں, اللہ رحیم ہے, اللہ کریم ہے, جا کے معافی مانگ, اللہ معاف کر دے گا. کہنے لگی یا رسول اللہ زنا کر بیٹھی ہیں, شادی شدہ اور حاملہ بھی ہو گئی. محبوب نے فرمایا چلی جا, بچے نو جنم دے تے پھر آویں. او دی پکیزگی تے طہارت تے قربان, یہ صحابہ کا ایمان اللہ کی قسم جس کو ہم نہیں پہنچ سکے. بس نعرے دے الحدیث. الحدیث وہ ہوتا ہے جو محمد مصطفیٰ کے صحابہ کی طرح زندگی گزارتا ہے. تا امام شافعی فرماندے سن جدوں میں اہل حدیث نو وینا مینوں محمد مصطفیٰ دے صحابہ یاد آندے نے. آج ہم وہ اہل حدیث نہیں رہے. اندر ایمان ہوئے, اندر اہل حدیث ہوئے نا, تے اس طرح بندہ تڑپدا ہے گناہ کر کے کہ ہائے کتے موت نہ آ جائے, قیامت والے دن پکڑیا نہ جاواں, میری قبر جہنم دا گڑھا نہ بن جائے, آخرت برباد نہ ہو جائے, گناہ تو کیویں پاک ہوواں گا. صحابی آئی ہے, یا رسول اللہ زنا ہو گیا, حاملہ ہو گئی ہیں. فرمایا چلی جا, بچے نو جنم دے کے پھر آنا. بچے نو جنم دیتا ہے تے آ گئی, یا رسول اللہ بچہ پیدا ہو گیا ہے, مینوں گناہ تو پاک کر دو. فرمایا لے جا اس بچے نو, جدو کھان پین دے قابل ہوئے گا ادو آویں. لے گئی, جدو بچہ کھانے پینے دے قابل ہو گیا تھوڑا جا, وہ ہاتھ اندر روٹی دا ٹکڑا پکڑایا, لے کے مصطفیٰ کو آ گئی. فرمایا یا رسول اللہ کھاون پیون دے قابل ہو گیا ہے. نبی علیہ السلام نے وہ بچہ پکڑیا. فرمایا میرے صحابہ جی محبوب جی. فرمایا لے جاؤ اس عورت نو باہر میدان اندر گڑا کھود لو, اس گڑے اندر کھڑا کر کے اس نو فرمایا اس تے پتھر مار مار کے اس نو رجم کر دو, سنگسار کر دو. صحابہ اکرام لے گئے, اس نو پتھر مار مار کے رجم کیا, سنگسار کیا. سیدنا عمر یا سیدنا خالد راوی نو شک ہے, انہاں اندروں کسی نے اٹھا کے کوئی چیز اس عورت دے ماری, وہ سر چو خون نکلے, انہاں دے کپڑیاں دے پیا چھینٹے پڑے. صحابی رسول کہنے لگے
गंदी औरत जानी औरत जांदिया जांदिया मेरे कपड़े भी खराब कर गई हैं। ये बात नबी अलैहिस्सलाम दे सहाबा इकराम अंदरों एक सहाबी सुन लई है ते आके नबी पाक नूं दस्सिया है। फरमाया महबूब जी तुहाडे फलां सहाबी ने यह बात उस औरत दे बारे कही है। नबी पाक ने फरमाया नहीं हो मेरे सहाबा, ऐसी बात ना करो, उस औरत ने गुनाह तो पाक हो गई है, ऐसी अल्लाह को तौबा कर गई है कि अगर ओदी तौबा मदीना पाक दे सारे गुनहगारां च भी तकसीम करिए ते अल्लाह सारे दे गुनाह मुआफ कर देवे। इन तजतनिबु कबाइरा मा तुनहौना अन्हु नुकफ्फिर अन्कुम सय्यिआतिकुम व नुदखिलकुम मुदखलन करीमा। हदूद दे नाल मुआफ होने वाला दूसरा गुनाह केड़ा तवज्जो फरमाना। अल्लाह पाक ने कुरान पाक अंदर फरमाया सूरह नूर अंदर फरमाया इन्नल्लज़ीना यरमूनल मुहसनातिल गाफिलातिल मुमिनात लुइनु फिद दुनिया वल आखिरा वलहुम अज़ाबुन अज़ीम। अल्लाह पाक फरमाते ने जेड़ा बंदा किसे पाक दामना औरत ते तोहमत लगांदा है, अल्लाह पाक ने फरमाया ऐसे बंदे ते दुनिया अंदर भी लानत है, आखरत अंदर भी लानत है। वलहुम अज़ाबुन अज़ीम, अल्लाह उसनू बहुत बड़ा अजाब देगा। सुनना तवज्जो फरमाना, किसे पाकबाज मर्द ते किसी पाकबाज दा औरत ते तोहमत लगाना एक कबीरा तरीन गुनाह जे। यदि मुआफी दा तरीका भी हद दे नाल मुआफ होएगा और हलाक करने वाले गुनाहों दे अंदरों गुनाह में मुआफी दा तरीका की है। कुरान पाक पढ़िए, सूरह नूर पढ़ जाइए। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा किसी औरत दे बारे किसी मर्द दे बारे कोई तोहमत लगा दे, मसलन कह दे इसने चोरी की है, इस मर्द ने शराब पीती है या इस औरत ने जिना कीता, महबूब ने फरमाया अल्लाह ने कुरान नाज़िल कीता सूरह नूर अंदर। अल्लाह पाक ने महबूब ते कुरान नाज़िल करके समझाया है। फरमाया जेड़ा बंदा किसी ते तोहमत लगा दे या ते चार गवाह पेश करे, जो चार गवाह पेश नहीं करता ते जिन्हें किसी के बारे दावा किया तोहमत लगा रहे है, एक कबीरा गुनाह में यदि मुआफी का तरीका की है। फरमाया जेड़ा तोहमत लगांदा उन्होंने 80 कोड़े मारो, 80 कोड़े मारे जान इसनू जालिम नू जिसने ये हलाकत खेज गुनाह किया कि किसी पाक बाद मर्द या औरत ते तोहमत लगाई है। असी अनजाने च रोज़ाना एक तोहमत लगाने अपने बालों ते भी ते गवांढियां दे ते भी ते महल्लेदारां ते भी। बाबे नूं गुस्सा चढ़ा हराम ज़्यादा सुनिया कदे? क्यों जटो? बीबियां अक्सर गाली निकाल दी अपने बच्चों नूं हराम ज़्यादा। ये मानी का पता है? हराम ज़्यादा का माना क्या है? कदे गौर कीता है? प्यो अपने पुत्र नूं आंदा होंदा हराम ज़्यादा, शर्म तो नहीं आती होगी ना? अपनी बीवी ते तोहमत आप ही ला रहा है। जो अपने पुत्र नूं कह रहा है हराम ज़्यादा, इसका मतलब है हराम का नुतफ है। इसकी बीवी ने किसी ने मुँह काला किया तो यह पुत्र जमया। ये खामत तोहमत लगा रहे अपने पुत्र नूं हराम ज़्यादा कह के अपनी बीवी ते। तुसी हंस रहे हो, रोने का मुकाम है। ये पता क़यामत नूं पुत्र चलेगा जो नामे अमाल खुलणगे ना, ए जुबान दे बोल तोले जा रहे हैं, ये तोले जाणगे लिखे जा रहे हैं। मा यलफिज़ु मिन कौलिन इल्ला लदैहि रकीबुन अतीद। रब ने कुरान कहता है जेड़ा बंदा अपने मुँह चो कोई एक हरफ भी निकालता है ना, रब के फरिश्तियां की ड्यूटी लगी है, नाल ही सारी डायरी तैयार हो रही है। क़यामत नूं डायरी खुल जाएगी। ए जुबान दे बोल का वजन होएगा। अच्छे बोल होणगे, रब दे जिक्र वाले बोल होणगे, कुरान की तिलावत दे बोल होणगे, नेकी मिलेगी। बुरे बोल होणगे, तोहमत तराशी दे बोल होणगे, चुगली गीबत दे बोल होणगे, गाली दे बोल होणगे, किसी नूं तंज और मजाक दे बोल होणगे। क़यामत वाले दिन इन्हां बोलों की वजह तो इंसान फरस जाएगा। कई लोग अपने जुबान के गलत इस्तेमाल की वजह तो क़यामत वाले दिन जहन्नम अंदर जाएंगे। अक्सर बीबियां भी आंदियां ने हराम ज़्यादा। की मतलब है? अपने आप नूं आंदी है कि मैं किसी ने मुँह काला किया तो तू जमे है। जेड़ा किसी के बच्चे नूं आंदा है हराम ज़्यादा, इसका मतलब उसकी माँ ते तोहमत लगा रहा है या चार गवाह पेश करे। जे नहीं है तो इसने उसते तोहमत लगाई है, इसकी जालिम की सजा भी इसनूं 80 कोड़े मार जान। इसते गुनाह की मुआफी का तरीका शरीयत अंदर यही बयान हुआ है।
میں سمجھنا میری گفتگو اندر تلخی بھی ہوئے گی، بعض احباب ناراض بھی ہوں گے، لیکن اللہ کی قسم یہ ہم میں وہ کمی اور گناہ جنہوں نے اسی گناہ سمجھتے ہی کوئی نہیں۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ حدود دے نال معاف ہونے والا ایک اور گناہ، توجہ فرمانا، میں تفصیل اندر نہیں جانا چاہتا، اشارہ کروں گا، تفصیل پھر کسی موقع تے اس نو ڈسکس کریں گے۔ حدود دے نال معاف ہونے والا ایک گناہ چوری ہے، جڑا بندہ چوری کر لوے، شریعت کی آندھی ہے، شریعت دا مزاج پڑھی ہے، نبی علیہ السلام نے فرمایا چور تے اللہ دی لعنت برستی ہے، اور جڑا بندہ چوری کردا قرآن کہندا ہے اس دی معافی دا طریقہ کی ہے، والسارق والسارقۃ فاقطعوا ایدیہما، اللہ فرماندے نے او دا ہاتھ کٹ دیتا جاوے۔ صحیح مسلم اندر حدیث آندی ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر چوری ایک دینار دے چوتھے حصے نو چوری کیتا ہے یا اس تو زیادہ نو چوری کیتا ہوئے تے فرمایا پھر او دا ہاتھ کٹیا جائے گا۔ اگر ایک دینار دے چوتھے حصے تو کم چوری کیتی گئی ہے اس تے تعزیر عائد ہوئے گی، جرمانہ عائد ہوئے گا، اس دی معافی دی گنجائش، جس تا مال چوری ہویا یا وہ معاف کر دیتے تا معافی دی گنجائش ہے، نہیں تے شریعتاں دی یا تعزیر عائد ہوئے گی یا او دا ہاتھ کٹیا جائے گا۔ سننا حدود دے نال معاف ہونے والا اگلا گناہ کیڑا ہے؟ شراب نوشی کرنا۔ توجہ فرمانا، ساڈی شادی ادو تک شادی نہیں بنتی جدو تک شراب نہ چلے، ساڈی مہندی ادو تک مہندی نہیں بنتی جدو تک شراب نہ چلے۔ سننا نبی علیہ السلام نے فرمایا، توجہ فرمانا، محبوب نے فرمایا تمام برائیاں دی جڑ شراب نوشی ہے۔ مستدرک حاکم اندر حدیث ہے، میرے محبوب نے فرمایا شراب پینے والا بندہ جنت اندر نہیں جائے گا۔ سیدنا جابر رضی اللہ عنہ فرماندے نے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی نشہ پینے والے بندے نو، شراب پینے والے بندے نو قیامت والے دن، صحیح مسلم دی حدیث ہے، اللہ جہنمیہ دا پسینہ پلائے گا۔ کتے میرے محبوب نے فرمایا، نبی پاک نے فرمایا میری امت دے اندر کچھ لوگ آ جان گے، اے سنن ابن ماجہ دی حدیث ہے، نبی پاک نے فرمایا میری امت دے اندر کچھ ایسے لوگ آ جان گے جڑے شراب پین گے لیکن شراب دا نام بدل دین گے، میں تے کوٹ لا کے آ رہا ہاں، میں تے وسکی پی کے آ رہا ہاں، میں تے دیسی پی کے آ رہا ہاں، میں تے ولاتی پی کے آ رہا ہاں۔ نبی پاک نے فرمایا میری امت اندر لوگ آن گے جڑے شراب پین گے، شراب دا نام تبدیل کر دین گے، فرمایا اللہ دنیا تے سزا دے گا، اللہ تبارک و تعالی انہوں زمین اندر تنسا دے گا، زمین پھٹے گی تے زمین اندر تنس جان گے۔ سیدنا ابن عمر رضی اللہ عنہ فرماندے نے جڑا بندہ شراب پی لیندا ہے تے اللہ پاک 7 دن تک اس تو بعد وہ دی نماز قبول نہیں فرماندے۔ جامع ترمذی اندر حدیث ہے، میرے محبوب نے فرمایا جس بندے نے شراب پی لئی تے اس نو شراب دا نشہ چڑھ گیا، نبی علیہ السلام نے فرمایا 40 دن تک اللہ دی نماز قبول نہیں فرمان گے۔ ایک اور حدیث مسند احمد اندر محبوب نے فرمایا 40 راتاں تک اللہ دے تے ناراض ہو جاندے نے جڑا شراب پیندا، فرمایا اگر اسے حالت اندر مر گیا معافی نہ منگی، معافی نہ ہوئی اس دی، تے نبی پاک نے فرمایا ایسا بندہ کفر تے مریا ہوئے، ایدی معافی دا طریقہ کی ہے؟ شریعت آندی اس نو 40 کوڑے مارے جان، بعض روایات دے مطابق 80 کوڑے مارے جان، او دی کفیت ویکھی جائے گی، قاضی تے جج او دی کفیت ویکھے گا، جتنی مقدار اندر شراب پیتی اس حساب نہ قاضی او دے کوڑے متعین کرے گا۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ گناہ دی تیسری قسم بیان کرنے لگا، توجہ فرمانا، میں اپنی بات نو ختم کرنے لگا۔ گناہ دی تیسری قسم ہے کفارے دے نال معاف ہونے والے گناہ کیڑے نے؟ کفارے دے نال معاف ہونے والے گناہ، سب تو پہلا گناہ قسم جڑی ہے، قسم جھوٹی قسم اٹھانا۔ پہلی بات ہے گل گل کے قسمہ نہ اٹھایا کرو، قسم بہت ضروری بات ہو جائے تے پھر قسم اٹھائیے، لیکن شریعت آندی ہے جڑا بندہ جھوٹی قسم اٹھا لیندہ ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، روایت صحیح البخاری اندر فرمایا جھوٹی قسم اٹھانا کبیرہ گناہ ہے، دی معافی دا طریقہ کی ہے؟ شریعت آندی جڑا جھوٹی قسم اٹھا لے یا کوئی قسم اٹھا لے تو اس نو پورا نہ کر سکے، نبی علیہ السلام نے فرمایا اس بندے تے کفارہ عائد ہوئے گا۔ کفارہ کی ہے؟ یا 10 مسکیناں نو درمیانے درجے دا کھانا کھلائے گا، دوسرے نمبر تے یا انہوں کپڑا لے کے دے
گا یا تیسرے نمبر تے دا کفارہ کی ہے یا غلام آزاد کرے گا. چوتھے نمبر تے دا کفارہ جڑا قسم اٹھا کے پوری نہ کر سکے فرمایا 3 دن تک مسلسل روزے رکھے گا. توجہ فرمانا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دوسرا گناہ بیان فرمایا جڑا کفارے نہ معاف ہوندا ہے. بندہ کوئی نظر مان لیندا ہوئے اے اللہ تو میرا فلاں کم کر دے تے میں عمرہ کر کے آواں گا, اللہ میرا فلاں کم ہو جائے تے میں مسجد بنوا دیاں گا. نظر مان لئیے تے نظر پوری نہیں کر سکیا. شریعت سنیے قرآن پاک اندر رب نے فرمایا یوفون بالنذر, مومنوں نظراں نو پورا کیتا کرو. لیکن جیڑا بندہ نظر مان لوے پھر نظر نو پورا نہ کر سکے او دا کفارہ بھی اوہی ہے جڑا قسم دا کفارہ ہوے یا 10 مسکیناں نو درمیانے درجے دا کھانا کھلاوے یا کپڑا پہناوے یا غلام نو آزاد کر دے وے یا پھر 3 دن دے مسلسل روزے رکھے گا. اگلے تیسرے نمبر تے زہار ہے. زہار کس نو آندے نے؟ اگر کوئی بندہ اپنی بیوی نو ماں کہہ دے وے اس نو زہار کیا جاندا ہوے. توجہ فرمانا نبی علیہ السلام دی صحابیہ سیدہ خولہ یا خویلہ 2 نام تفاسیر دی کتب اندر موجود نے. انہاں دے شوہر اوس بن صامت انصاری رضی اللہ تعالیٰ نے انہاں نو ماں کہہ دیتا ہوئے. قرآن پاک پڑھیے سورہ مجادلہ 28واں پارہ پڑھیے, سنن نبی داؤد پڑھ جائیے. انہاں دے شوہر نے انہاں نو ماں کہہ دیتا وے. واقعہ بڑا تفصیلی تساں سنیا ہوئے گا, اشارہ کرنا مقصود ہے. ادو شریعت دا پیغام آ گیا ہوئے. اللہ پاک نے فرمایا جڑا بندہ اپنی بیوی نو ارادہ تن قصدن یا مذاق دے اندر یا کسی بھی انداز اندر ماں کہہ دے وے, رب فرماندا ہے گناہ کبیرہ گناہ میں اے دی معافی دی صورت اے وے, اے تو اس گناہ تو پاک ہون دا طریقہ اے وے او بندہ یا تے غلام آزاد کرے گا یا مسلسل 2 ماہ دے روزے رکھے گا یا پھر 60 مسکیناں نو کھانا کھلائے گا. فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. آخری بات اس نو پوری توجہ نہ سننا. شادی شدہ افراد سب تو پہلے نمبر تے اس بات تے توجہ فرمانا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے چوتھے نمبر تے کفارے نہ معاف ہونے والے گناہ دا ذکر کیتا ہوئے. نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنی بیوی نہ ان لمحات اندر ہم بستری کرے جدوں عورت نو حیض آیا ہوندا ہے. فرمایا جدوں عورت حیض دی حالت اندر ہوئے اس نو ایام ماہواری آئے ہون, ایام مخصوصہ آئے ہون. فرمایا جیڑا بندہ ادو اپنی عورت دے نال ہم بستری کرے گا, مباشرت کرے گا, نبی پاک نے فرمایا انہیں میں محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والے قرآن پاک دا انکار کر دیتا ہوئے. بڑے بڑے شادی شدہ مسائل پوچھتے ہیں, ان مسائل کو سنو. فرمایا جدی عورت نو ایام مخصوصہ ماہواری دے ایام دن آئے ہون جڑا اس حالت اندر اپنی بیوی نہ جمع کرے, مباشرت کرے, ہم بستری کرے. محبوب علیہ السلام نے فرمایا اس نے میں محمد نازل ہونے والے قرآن دا انکار کیا. فرمایا جڑا مرد اپنی بیوی نو اس دی پیٹھ دی طرفوں جمع کرے گا فرمایا جتوں شریعت نے منع کیتا ہے فرمایا اس دے واسطے بھی نبی علیہ السلام نے فرمایا اس نے میرے تے نازل ہونے والے قرآن دا انکار کیتا ہے. لیکن ہن سوال یہ ہے کہ حضرت جی اگر کسی نے ایک گناہ کر لیا اس دی بیوی ایام مخصوصہ اندر سی, اس نو حیض دے ایام آئے ہوئے سن, ماہواری دے ایام اندر جیڑا مرد اپنی بیوی نہ ہم بستری کر لے اس نے کبیرہ گناہ کیتا ہے. اس دی معافی دا طریقہ شریعت نے بیان کیتا ہے. سیدنا عبداللہ بن عباس فرماندے سنن نبی داؤد اندر حدیث موجود ہے, نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا تصدق بدینار او نصف دینار. محبوب علیہ السلام نے فرمایا 1 دینار یا آدھا دینار وہ اللہ دے راستے اندر خرچ کرے گا تو دا گناہ معاف ہوئے گا. دینار کتنا ہوندا ہے؟ 4.25 گرام سونا, ادھا تولہ جڑا 6 گرام دا ہوندا ہے 4.25 گرام سونے دے برابر 1 دینار ہے. محبوب علیہ السلام نے فرمایا جڑا حالت حیض اندر اپنی عورت نہ ہم بستری کر لے فرمایا اس دے گناہ دا کفارہ ہے وہ 4.25 گرام سونا وہ اللہ دے راستے اندر خرچ کرے یا اس دی قیمت ادا کر دے جڑی وقت حاضر تے 4.25 گرام سونے دی قیمت ہوئے گی. ہن اگلی بات یہ ہے کہ دینار حدیث کیا رہی آدھا دینار یا پورا دینار, اس تو مراد کیا ہے؟ شریعت کا پیغام یہ ہے. سننا ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ تو موقوفاً روایت ہے فرمایا جس دی بیوی دے ایام دی ابتدا ہوئے پہلا دوسرا دن ہے یا تیسرا دن ہے فرمایا جڑا ادو اپنی بیوی نہ مباشرت کرے وہ پورا دینار خرچ کرے گا, پورا دینار خرچ کرے گا تو اس کا کفارہ ہے. جڑا آخری ایام دے اندر کرے گا فرمایا اس دے واسطے آدھا دینار کفارہ ہے. اس تو علاوہ معافی دی
کوئی صورت نہیں ہے۔ اسی طرح کفارے نہ معاف ہونے والا اگلا گناہ یہ ہے کہ روزے دی حالت دے اندر جڑا اپنی بیوی نہ مباشرت کرے، روزہ رکھے فرضی روزہ اس نے رکھے اور اپنی بیوی نہ مباشرت کر لے، اس نال جمع کر لے، جذبات تے قابو نہ رکھ سکے، فرمایا کبیرہ ترین گناہ ہے۔ اور اس دی معافی دا طریقہ کیا ہے؟ اس حدیث نو سنی اور بات ختم۔ حدیث صحیح البخاری اندر، صحیح مسلم اندر، راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی ابو ہریرہ فرماندے نے اسی ایک دن نبی علیہ السلام دے پاس بیٹھے ہوئے ہیں، ایک شخص آ گیا، آ کے کہنے لگا محبوب جی میں ہلاک ہو گیا، میں برباد ہو گیا، میں تباہ ہو گیا، میں ماریا گیا۔ نبی پاک نے فرمایا میرے پیارے تو کی کر بیٹھا میں؟ کہنے لگا محبوب جی میں روزہ رکھیا ہویا سی، روزے دی حالت اندر میں اپنی بیوی دے نال جمع کر بیٹھا، ہم بستری کر لئیے، مباشرت کر لئیے، محبوب جی میں تے ہلاک ہو گیا، میرے واسطے کی حکم ہے؟ میرے لیے اس گناہ دا کیویں جناب علی نجات ملے گی؟ نبی پاک نے نہیں فرمایا جا کے اللہ کو معافی مانگ لے، نہیں اے بھی نہیں فرمایا حج کر لے، عمرہ کر لے، معافی ہو جائے گی، نہیں نبی پاک نے اے بھی نہیں فرمایا لیلۃ القدر آئے گی، اللہ کو معافی مانگ لی رب معاف کر دے گا، نہیں نبی پاک نے کی فرمایا ہے؟ فرمایا میرے پیارے اس گناہ دی معافی دا طریقہ ہے ایک غلام اللہ دے راستے آزاد کر دے، یا مسلسل 2 ماہ دے روزے رکھ لے، یا 60 مسکیناں نو کھانا کھلا دے۔ یہ کہنے لگا محبوب جی میں تے بڑا ہی ماڑا ہاں، میں تے غلام آزاد نہیں کر سکتا۔ فرمایا پھر تو 2 ماہ دے مسلسل روزے رکھ لے۔ کہنے لگا محبوبہ میں کمزور بیمار آدمی ہاں، اتنی بھی استطاعت کوئی نہیں۔ نبی پاک نے فرمایا پھر اس طرح کر لے 60 مسکیناں نو کھانا کھلا دے۔ کہنے لگا یا رسول اللہ غریب اپنے گھر اندر مشکل نہ گزارا ہو رہا ہوئے کہ میں 60 نو کھانا کھلاواں؟ محبوب کون نے؟ وما ارسلناک الا رحمت للعالمین۔ میں کہہ سکنا پھر سرکار کی آمد مرحبا ہوئے۔ نبی علیہ السلام نے فرمایا بیٹھ جا، اللہ کوئی بہتر انتخاب کرے گا، اللہ تیرے واسطے کوئی بہتر انتظام کر دے گا۔ ایک شخص بیٹھ گیا نبی علیہ السلام دے پاس، تھوڑی دیر گزری ہے ایک بندہ آیا ہے کھجوراں دا ٹوکرا بھریا ہویا ہوئے، کہنے لگا محبوب جی اے کھجوراں صدقے واسطے لے کے آیا ہاں۔ نبی علیہ السلام نے فرمایا اے کدھر جڑا ہنے کہہ رہے اسی غریب آندے اپنی بیوی دے نال مباشرت کر بیٹھا روزے دی حالت اندر؟ جی یا رسول اللہ حاضر ہاں۔ نبی پاک نے فرمایا کھجوراں لے جا تے مدینے دے مسکیناں اندر غریباں اندر تقسیم کر دے، لے جا کھجوراں تے تقسیم کر دے۔ اگلی بات سننا، یہ کہنے لگا محبوب جی میرے تو بڑا غریب مدینے چ ہے ہی کوئی نہیں، محبوب جی میرے تو بڑا غریب بھی کوئی نہیں۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں جدوں نے بات کہی ہے تے نبی علیہ الصلوۃ والسلام اودی ایک گل سن کے ہنس پین ہے۔ محبوب اتنا ہنسے نے کہ اسی نبی علیہ الصلوۃ والسلام دے نکیلے دانت مبارک بھی ویکھ لینے۔ نبی پاک دے پیارے تے مبارک ساری کائنات تو اعلیٰ تے خوبصورت نکیلے دانت مبارک بھی سانو نظر آئے نے تے نبی پاک نے فرمایا یار ٹھیک ہے جے تیرے تو بڑا غریب کوئی نہیں، اے کھجوراں لے جا آپ کھا تے اپنے گھر والوں نو کھلا دے، اللہ تیرا گناہ معاف کر دے گا۔ جڑا روزے دی حالت اندر بیوی نہ مباشرت کر لوے او دے واسطے شریعت آندی یا ایک غلام آزاد کرے گا تاں گناہ دی معافی تلافی تے گناہ تو پاک ہوئے گا، یا 60 روزے 2 ماہ دے یعنی مسلسل روزے رکھے گا تاں گناہ دی معافی تلافی پکیزگی ملے گی، یا پھر 60 مسکینوں نو کھانا کھلائے گا۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ اے گناہ دی چند اقسام اور انہاں دی معافی دے جو طریقے شریعت نے اصول بیان کیے وہ تواڈے سامنے رکھ چکا۔ اور جوانوں کبھی اس خوش فہمی اندر گناہ نہ کرنا، کوئی بات نہیں معافی مانگ لیں گے، کوئی پتہ نہیں کس لمحے موت آ جائے، کدے گناہ سڈیق تے نہ کیتا کرو۔ بڑی زندگی پڑی ہے، بڑے بڑے جوان ایکسیڈنٹ حادثات دی نظر ہو گئے، بڑے بڑے جوان ہارٹ اٹیک دی وجہ تو جناب علی موت دا شکار ہو گئے، بڑے بڑے جوان بیماری آ گئی، جاؤ ہاسپٹل دا چکر لگا لو، DHQ قصور چلے جاؤ، جرنل چلے جاؤ، سروس ہاسپٹل چلے جاؤ، تو آڈے تو بڑے بڑے طاقتور جوان آج بیڈاں تے پہنے ہاسپٹل اندر ترس رہے نے، یا زندگی مل جائے یا موت مل جائے۔ کدے جوانی دی بنیاد تے گناہ نہ کرنا، کدے حسن دی بنیاد تے گناہ نہ کرنا۔ بڑے بڑے حسین و جمیل جاؤ بیماری نے کھا لیے، سکے رشتہ دار پہچانن تو انکار کر رہے، ہاسپٹل پتہ لین گے، قریب بیٹھ تو گزر کے آندے اچھا پچھو آواز دوسرے دیتی جی ادھر آسی،
کہنے لگے اچھا اسی تے پہچان ہی نہیں سکے کبھی جوانی دی بنیاد تے گناہ نہ کرنا، زندگی عارضی ہے، آج نہیں تو کل پتہ نہیں مسجد چوں باہر جانا نصیب ہوئے گا یا نہیں ہوئے گا، پتہ نہیں شام دیکھنی نصیب ہوئے گی یا نہیں ہوئے گی، پتہ نہیں رات پڑے گی یا نہیں، ہو سکتا ہے اور جوانوں جے اس بھول چ گناہ کر رہے ہو نا، اس غلط فہمی چ کوئی نہیں، 2-4 دن بعد معافی مانگ لیں گے، پتہ نہیں اللہ دے بندے جو رات اس دن پڑے گی اور رات تیری قبر اندر آ جائے، پتہ نہیں اگلے دن دے تو انتظار چ ہے کہ کوئی نہیں معافی مانگ لیں گے، ہو سکتا ہو تیرا دن قبر اندر آ جائے، پھر معافی نہیں ہے، پھر جناب علی یا جزا ہے یا سزا ہے۔ اللہ دے بندو اپنی زندگی نو پکیزہ بنائیے، کسی مسلمان نو نجائز قتل کرنا اس تے گناہ دی معافی تلافی قصاص ہے، اسی طرح کسی تے تہمت تراشی لگانی، اس تے تہمت لگانی، اس دی معافی دا طریقہ حدود نے، زنا ہے اس تو معافی دا طریقہ حدود نے۔ جوانوں بچیے زنا دے راستے تو، اللہ تھوڑی عزت خیر دی حفاظت کرے گا۔ دیگر جتنے کفارے دے نال معاف ہونے والے گناہ ذکر کیے، اللہ میری اور تھوڑی زندگی نو گناہوں تو پکیزہ بنا دے، وَنُدْخِلْكُمْ مُدْخَلًا كَرِيمًا، اللہ سانو عزت والی جگہ اندر داخل کر دے، وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ۔